میرے سر دے اتے شفقت والا سایہ توں، میرا پھڑ کے ہتھ تے منزل ول چلایا توں۔ خداوند دے وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق عاجز سلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا، تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے میں اج اپنی احوال زندگی تہاڈے سامنے پیش کرن لگا تے اپنے بچیاں دا وی نال نال تعارف کراواں گا، اپنے جیون ساتھی دا وی نال نال تعارف کراواں گا۔ سب توں پہلوں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں، ایل جی ایس سکول 28 سال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ میں شکر گزار ہاں اپنے سینئر افسراں دا، میں شکر گزار ہاں اپنے سینئر افسراں دا، نالے اپنے سب کلیکی ورکراں دا، رل کے دیپ وفا دے جتھے بال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ ایہہ تیریاں ساریاں صفتاں نیں، ایہہ تیریاں ساریاں صفتاں نیں، خاص جیہڑیاں ایہہ مخصوص نشستاں نیں، جنہاں دی سرپرستی وچ کمال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ پار ندی توں دور، پار ندی توں دور تعلیم دا ڈیرا سی، پار ندی توں دور تعلیم دا ڈیرا سی، پہنچنا اس ڈیرے تے مقصد میرا سی۔ ندیوں پار میں اپنے سارے بال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ مچھاں، داڑھی، چٹا نالے سر ہویا، مچھاں، داڑھی، چٹا نالے سر ہویا، ہم سفر نے دتا ساتھ تے ممکن فر ہویا۔ جنونِ جستجو وچ میں کالے وال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ میرے سر دے اتے شفقت والا سایہ توں سوہنیا ربا، میرے سر دے اتے شفقت والا سایہ توں، میرا پھڑ کے ہتھ تے منزل ول چلایا توں۔ میرے جیون ساتھی نے ویلے سنبھال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ اساں بچے سب رفیق پڑھا کے نال ویاہے نیں، اساں بچے سب رفیق پڑھا کے نال ویاہے نیں، اساں ڈھاہ کے تیجی وار مکان وی نال بنائے نیں۔ اساں جنے سال گزارے نیں خوشحال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ ایل جی ایس سکول 28 سال گزارے نیں، ربا تیری رحمت دے میں نال گزارے نیں۔ ایل جی ایس سکول چ 28 سال گزارے نیں۔ God bless you. زندگی رہی تے اگلی ویڈیو دے وچ ضرور ملاں گے۔